بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة
قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين آمنت بالله صدق الله العظيم جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاویں جتھوں لنگ جاویں مہکن تھاواں جتھوں لنگ جاویں مہکن تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دی مست بہاراں باغاں دی مست بہاراں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے دین وچ ویکھیا اسلام وچ ویکھیا اساں تینوں اللہ دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا اسلام وچ ویکھیا اساں تینوں اللہ دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں سب ایتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے کل نبیاں نے تینوں فرشاں تے ویکھیا رب سد سد تینوں فلکاں تے ویکھیا کل نبیاں نے تینوں فرشاں تے ویکھیا رب سد سد تینوں فلکاں تے ویکھیا تیرے رب نو بھی تیریاں چاواں تیرے رب نو بھی تیریاں چاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام
سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگاں دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو۔ میرے دوستو، بھائیو، بزرگو، پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق، احترام دے لائق، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنی پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت کے نال معاف فرمائے۔ رمضان مبارک دیاں اے مقدس کڑیاں اور اس مقدس مہینے اندر ساڑیاں نمازاں پڑھنا، صدقہ خیرات کرنا، ساڑیاں سحریاں ساڑیاں افطاریاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ جتنے ساڑے عزیز و اقارب فوت ہو چکے نے اللہ تعالیٰ سب دے درجات بلند فرمائے۔ قرآن مجید اندر اللہ تعالیٰ اس بات دا ذکر فرمائے کہ اللہ نے وصیت فرمائی کہ میرے بندے اپنے ماں باپ دے نال حسن سلوک دے نال پیش آنے، اور اے ہوئی کار کردی کہانی ہے۔ ہر کار اندر کسے کار اندر باپ دکھی ہے، کسے کار اندر ماں دکھی ہے، کسے کار اندر بیٹی دکھی ہے، کسے کار دے اندر بہو دکھی ہے۔ کار دی کہانی اے ہوئی ہے۔ ویکھو نا، 5 بیٹے نے، 4 دھیاں نے، ایک ماں انہاں نو سینے نال لا کے رکھ دیئے، 5 پتراں نو بھی پکا کے کھواندی ہے، 4 دھیاں نو بھی پکا کے کھواندی ہے، تے بسا اوقات انج ہوندا ہے آپ بھکھے ہی سو جاندی ہے تے اپنے بچیاں نو کھلا کے سوندی ہے۔ جے بچیاں نہ کھایا ہوئے تے ماں نو چین نہیں ملدا۔ پھر ایک وقت آندا ہے کہ جدو ماں ضعیف العمر ہو جاندی ہے، پتر جوان ہو جاندے نے تے شادیاں ہو گئیاں، اپنے اپنے گھراں والے ہو گئے، پھر 5 پتراں کولو ایک ماں نہیں سانبھی جاندی، 5 پتراں کولو ایک باپ نہیں سانبھیا جاندا۔ وہ آکھدا ہے تیرا باپ تو رکھ، وہ آکھدا ہے تیرا باپ تو رکھ۔ انہوں کہیے باپ دی جڑی دکان ہے او دا مالک کون ہے؟ آندا ہے او دا مالک میں ہاں۔ باپ دا کون ہے؟ کہ تو ہے۔ ماں دے حصے دی جڑی جائیداد ہے او دا مالک کون ہے؟ ماں دے حصے پیچھے لڑدے نے پر ماں دی خاطر نہیں لڑدے۔ باپ دے حصے پیچھے لڑدے نے، باپ دی زمین پیچھے لڑدے نے، او چنگا کلا میں لینا ہے، اور 2 دکاناں مین تے نے او میں لینی ہے، اے فلاں کوٹھی جڑی ہے کارنر تے میں لینی ہے۔ باپ دی جائیداد پیچھے لڑ کے ایک دوجے نو قتل کرن تے آ جاندے نے، پر باپ نو کھانا کھلان لئی کوئی نہیں لڑدا، ماں نو کھانا کھلان لئی کوئی جھگڑا نہیں کردا کہ ماں نو میں کھانا کھلانا ہے۔ جائیداد نہیں ملدی تے نہ ملے، حصہ نہیں ملدا تے نہ ملے، پر میں اپنے باپ نو اپنے نال رکھنا ہے، اپنی ماں نو اپنے کول رکھنا ہے۔ ہوئے میرے دوستو، بھائیو، بزرگو، جس بندے کول ماں باپ نے نا، او دے کول تے دنیا دے ساری خزانے، جدے کول ماں باپ، جدے حصے وچ ماں باپ آ گئے، اس لئے حضرت جڑا سب تو چھوٹا بیٹا ہوندا ہے وہ خوش نصیب ہوندا ہے۔ جڑا سب تو چھوٹا بیٹا ہوندا ہے، ماں آکھدی میں تے دے نال ہی رہنا، باپ آکھدا میں تے دے حصے چ آنا ہے، تے اگر ماں باپ آکھن نہ بھی میں فلاں دے حصے چ آنا ہے تے پھر تسی نہ آکھیا کرو نہیں نہیں میرے کول دینا ٹائم ہی نہیں، بلکہ اپنے آپ نو خوش نصیب سمجھیا کرو۔ باقی بھی تے ماں باپ دے پتر نے نا، پھر انہاں وچوں ماں باپ نے تیرا انتخاب فرمایا ہے۔ دعا کرو اللہ ماں باپ دی قدر کرنے والا بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے آ، پرانے آ، توجہ کرنا،
مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دینا، پیار دینا، ادب دینا، احترام دینا، درود پڑھنے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمان گے۔ مالک کائنات دے پیغمبر تے درود پڑھے گا، رمضان مبارک دے مقدس مہینے اندر ایک مرتبہ درود پڑھے گا، اللہ تعالیٰ 70 نیکیاں عطا فرمان گے، 70 گناہ معاف فرما دین گے، 70 درجات بلند کر دین گے، 70 رحمتاں دا نزول فرمان گے، 70 غلام آزاد کرم دا ثواب نصیب فرمان گے۔ مالک کائنات فرماتے نے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے۔ اے ایمان والے ہو، جدو تواڈے سامنے میرے مصطفیٰ دا نام آئے، امام کائنات تے محبت دے نال درود پڑھنے، مالک کائنات فرماتے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک تے درود پڑھیا 70 غلام آزاد کرم دا ثواب رمضان وچ تے جڑا اور محبت نال پڑھے گا اللہ 700 گنا زیادہ اجر عطا فرمائے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے ہیں، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات فرماتے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا والیاں پیغام دے دے وہ اللہ تعالیٰ نے لازم قرار دے دیتا وے میرا بندہ میری عبادت کرے، میرا بندہ میرے سامنے سجدے کرے، میرا بندہ میرے سامنے دعاواں کرے، میرا بندہ میرے سامنے التجاواں کرے، میرا بندہ میرے سامنے رکوع کرے، میرا بندہ میرے سامنے قیام کرے، میرا بندہ بس میری ہی عبادت کرے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین دے نال اس نے سلوک دے نال پیش آنے، والدین دا ادب کرنا وے، والدین دے احترام کرنا وے، والدین دے سامنے اچھی نہیں بولنا، باپ دیاں اکھاں وچ اکھاں پا کے گل نہیں کرنی، ماں دیاں اکھاں وچ اکھاں پا کے گل نہیں کرنی، باپ نو دبکا نہیں مارنا، ماں نو دبکا نہیں مارنا، باپ نو کوریاں نہیں پانیاں، ماں نو کوریاں نہیں پانیاں، باپ نو دکھی نہیں کرنا، ماں نو دکھی نہیں کرنا، باپ نو ستانا نہیں ہے،
ماں نو ستارا نہیں ہے وبالوالدین احسانا والدین دے نال اس نے سلوک دے نال پیش آنے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ رب العالمین اعلان فرماتے ہیں وبالوالدین احسانا والدین دے نال حسن سلوک دے نال پیش آنے تیرے دونوں ماں باپ یا انہاں وچوں ایک ضعیف ہو جاوے یعنی باپ بڑھڑا ہو جاوے یا ماں ضعیف ہو جاوے یا دونوں ضعیف ہو جاوے انہاں دے سامنے اچھی نہیں بولنا انہاں دے سامنے اوف بھی نہیں آکھنا اوف کنوں آکھیا جاندا ہے بڑا با ادب بیٹا ہووے بڑا کی با ادب بیٹا ہووے ماں غصے اندر ہووے بار بار اپنے بیٹے نو گلاں کری جائے بار بار اپنے بیٹے نال غصہ ہوئی جاوے تے بیٹا محبت دے نال دل ہی دل وچ آکھے کدو میری ماں چپ کرے گی اوف کدو امی جان چپ کرن گیاں اوف کدو ابا جان چپ کرن گے اللہ فرماندے نے انج وی نہیں آکھنا ابا جی بس کر دیو امی جان بس کر دیو ابا جی ہن چپ ہی کر جاؤ امی جان ہن چپ ہی کر جاؤ بڑا با ادب بیٹا ہووے تے ماں غصے اندر کوئی جملے بول دے وے بیٹا اے کوئی آکھ دے ماں میں تیرا ادب کرنا ماں امی ہن بس کر دوبارہ نہ بولی ابا جی میں تہاڈا ادب کرنا ماں تہاڈا لحاظ کرنا ماں ہن دوبارہ نہ بولے آجے میرا جناب صبر دا پیمانہ لبریز نہ ہو جاوے اللہ فرماتے نے اوف ولا تنغرہما اوف بھی نہیں آکھنا اوف بھی نہیں آکھنا جنہ مرضی ماں بولی جائے جنہ مرضی باپ بولی جاوے اپنی ماں نو بھی نہیں ستانا اپنے باپ نو بھی نہیں ستانا اور ادے کدے ماں باپ غصے اندر آ کے تینوں تماچا مار دے میں غصے اندر آ کے تیرے تے ہاتھ اٹھا میں تے تو جوان ہے تیرا باپ بڑھڑا دے تیری ماں ضعیف ہو گئی ہے اگر ماں تیرے تے ہاتھ اٹھان دی ہے ماں دا بھی تے کوئی دعویٰ ہے نا اگر باپ تیرے تے ہاتھ اٹھان دے باپ دا بھی تے کوئی دعویٰ ہے نا اپنی جوانی دے زور تے اپنی ماں دا ہاتھ نہیں پکڑنا اپنی جوانی دے زور تے اپنے باپ دا ہاتھ نہیں پکڑنا بلکہ ماں باپ نو کچھ بھی نہیں آکھنا ماری جان اگر تے تیری جان ہی لے لوڑ پر ماں باپ دا ہاتھ نہ پکڑی ماں باپ دا دل نہ دکھاویں اوفیوں ولا تنغرہما وقل لہما قولا کریما اور آکھیا کر کہنا دے رب میں نے ایویں ماں باپ دا تابعدار بناؤ اللہ فرماتے نے واخفض لہما جناح الذل من الرحمہ اپنے ماں باپ دے سامنے رحمت والے بادو پھیلا دینے نے رحمت والے بادو کی نے آؤ ابا جان میرے سارے تسی چلو نا جدو میں چھوٹا جیا سا تو آڈی انگلی پکڑ کے تردہ سا اور تسی ضعیف ہو گئے ہو کمزور ہو گئے ہو اے میرے کندھے تو آڈے واسطے نے آؤ جے چاندے ہو تے کندھے تے سوار ہو جاؤ جے چاندے ہو تے کندھے تے ہاتھ رکھ کے میرے نال چلو ابا جی میں تو آڈے نال ہاں ابا جی میں تو آڈا تابعدار ہاں امی جان میں تو آڈا تابعدار ہاں اپنی ماں دے سامنے بھی آجزی والے ہاتھ پھیلا دینے نے اپنے باپ دے سامنے بھی ادب والے ہاتھ پھیلا دینے نے نالی دعا کرنی ہے وَقُرْ رَبِّ رَحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ سونیا میں نے ایویں ماں باپ دی خدمت کرنے والا بنا جی میں چھوٹا جیا سا میری ماں میریاں خدمتاں کریا کر دی سی میرا باپ میریاں خدمتاں کریا کردا سی کہنا آپ جے ربا آخر وجہ کیا ہے اتنی تابعداری ماں دی کیوں کرنی ہے اتنی تابعداری باپ دی کیوں کرنی ہے اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اللہ رب العالمین اعلان فرما دینے میں اللہ وصیت پیا کرنا ماں یعنی میں اللہ حکم جاری پیا کرنا ماں اپنے بندیاں اپنے ماں باپ دینا حسن سلوک دینا پیش آنے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شَهْرًا اللہ فرما دینے یاد کرو اس وقت نو جدو تو ماں دے پیٹ اندر سے تیری ماں نے بڑیاں
دیاں تکلیفاں دے نال تینوں اپنے پیٹ اندر رکھیا پتہ ہے نا جوانوں تے بزرگوں جدو چھوٹا جہا بچہ ہوندا ہے یعنی جدو ماں دے پیٹ اندر اللہ تعالیٰ اپنا فضل فرما دیندا ہے ماں دے ہاں خیر ہوندی ہے ماں نو پتہ ہوندا وے ہن اللہ نے مینوں اولاد نال نوازنا ہے پھر پتہ کہنا جدو اللہ فضل فرما دے وے پھر ماں دے بدن اندر کچھ تبدیلیاں آندیاں نے انہاں تبدیلیاں دی وجہ تو ماں نو بخار بھی ہو جاندا ہے انہاں تبدیلیاں دی وجہ تو ماں دی جسم اندر درداں بھی ہوندیاں نے انہاں تبدیلیاں دی وجہ تو ماں دے سر اندر درد بھی ہوندا ہے انہاں تبدیلیاں دی وجہ تو ماں دا بلڈ پریشر بھی بڑھ جاندا ہے لیکن جدو ماں جاندی ہے ڈاکٹر صاحب دے کول ڈاکٹر صاحب نے آکھے بی بی اے انجیکشن لگوا لا تیرے جسم دیاں درداں ٹھیک ہو جان گیاں اے میڈیسن لے لاؤ تیرے جسم دیاں تکلیفاں دور ہو جان گیاں تیرا بخار ختم ہو جائے گا ماں کہدی ڈاکٹر صاحب نہیں میں انجیکشن نہیں لوا سکتی میں میڈیسن نہیں لے سکتی میں بخار نال ہی ٹھیک ہاں میرے بدن میں اللہ نے فضل فرمایا ہے کہ تے میرے انجیکشن لگوان دی وجہ تو میرے بچے نو کوئی تکلیف نہ ہو جاوے میرے بچے نو کوئی درد نہ ہو جاوے ڈاکٹر صاحب میں بخار اندر ہی ٹھیک ہاں ڈاکٹر صاحب میں درداں اندر ہی ٹھیک ہاں میں ایویں وقت گزار لواں گی لیکن میں اپنے بچے واسطے کوئی رزق نہیں لے سکتی کتے میرے بچے نو کوئی درد نہ ہو جائے کتے میرا بچہ ضائع نہ ہو جائے کتے میرے بچے نو کوئی تکلیف نہ ہو جاوے کتے ایدی وجہ تو میں پریشان نہ ہو جاواں ماں کیا ہے ماں کتنی عظیم ہستی ہے اللہ فرماتے نے حملت ہو امہ کرہا بڑیاں تکلیفاں دے نال تینوں اپنے پیٹ اندر رکھیا بڑیاں تکلیفاں دے نال بڑیاں تکلیفاں برداشت کیتیاں بچہ پیٹ اندر ہے اپنے خامن دیاں روٹیاں بھی آگ تے بیٹھ کے پکا رہی ہے بچہ پیٹ اندر ہے اپنے خامن دے نال کھیتی باڑی بھی کر رہی ہے بچہ پیٹ اندر ہے اپنے خامن دے نال جانوراں دی خدمت بھی کر رہی ہے بچہ پیٹ اندر ہے آن والے مہمانوں دی خدمت بھی کر رہی ہے تکلیف اپنے بیٹے دی برداشت بھی کر رہی ہے حملت ہو امہ ہو کرغم و وضعت ہو کرغا یہ دے پیکے دور رہیں دینے تے فون کر دینے بیٹی آ کے سانوں مل جا امی جی میں نہیں آ سکتی اللہ نے میرے یہاں فضل فرمایا ہے کہ تے سفر دی وجہ تو میرے بچے نو کوئی پریشانی نہ آ جائے ابو جی جدو بچہ پیدا ہویا میں بعد اندر آواں گی کہ تے بچے دی وجہ تو کہ تے سفر دی وجہ تو میرے بچے نو کوئی تکلیف نہ آ جاوے اپنے ماں باپ نو تیری خاطر چھڑ دیتا تیری ماں نے اپنا بخار برداشت کر لیا تیری خاطر تیری ماں نے اپنی دردہ برداشت کر لیا تیری خاطر تیری ماں نے حملت ہو امہ ہو کرغم و وضعت ہو کرغا پھر ماں نے جنم دیتا اللہ فرماتے نے وضعت ہو کرغا بڑیاں تکلیفاں دینا جنم دیتا جدو بچہ دنیا تے آندا ہے پھر پتہ کہنا ماں موت دے منہ وچوں واپس آندی ہے توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر کو ایک صحابی آیا ہے عرض کرتے سونیا میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے طواف کرواندا رہیا صفا مروہ دی سعی کرواندا رہیا میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے حجر اسود دے بوسے دلاندا رہیا اے میرے پیغمبر جی کیا میں اپنی ماں دا حق ادا کیتا ہے کہ نہیں کیتا آقا فرماتے نے میرے صحابی بھاویں تو ساری زندگی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے طواف کراندیاں دنیا تو رخصت ہو جاویں صفا مروہ دی سعی کرواندیاں دنیا تو رخصت ہو جاویں اے میرے پیارے صحابی ساری زندگی بھی ماں دی خدمت کردا رہے تو تے ماں دے اس لمحے دا حق ادا نہیں کر سکدا جدو تیری ماں نے تینوں جنم دیتا تے ماں دا ٹھنڈا ہوکا نکل گیا جدو ماں نے تینوں جنم دیتا تے ماں دے متھے تے پسینہ آ گیا جدو تیری ماں نے تینوں جنم دیتا تے ماں موت دے منہ وچوں واپس آئی ہے تو تے اس لمحے دا حق بھی ادا نہیں کر سکدا حملت ہو امہ کرغم و وضعت ہو کرغا بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا پھر پتہ کہنا جدو بچہ دنیا تے آندا ہے ماں نو ساریاں درداں ہی بھول جاندیاں نے ماں نو ساریاں پریشانیاں ہی بھول جاندیاں نے اپنے بچے نو سینے نال لگاندی ہے اور بچہ دنیا تے آ گیا ہے ماں دا دودھ پیا پیندا ہے 2 سال تک دودھ پلانا چاہیے ہے ماں دا بچہ دودھ پیا پیندا ہے ماں دا دل کردا ہے میں برگر کھاواں ماں دا دل کردا ہے میں بڑا گوشت کھاواں ماں دا دل کردا ہے میں چھوٹا گوشت کھاواں ماں دا دل کردا ہے میں فروٹ کھاواں
جاواں ماں دا دل کردا ہے میں کچی سبزی کھاواں پھر نہیں کھاندی کتے میں بڑا گوشت کھا لواں میرا پتر میرا دودھ پیندا ہے کتے میرے بیٹے نو کوئی بیماری نہ لگ جائے میں کچی سبزی نہیں کھانی کتے میرے بیٹے نو کوئی بیماری نہ لگ جائے میرا پتر میرا دودھ پی رہا ہے کتے میرا بیٹا بیمار نہ ہو جاوے سچ فرمایا ہے مالک نے اپنے ماں باپ دا ادب کرنا ہے اپنے ماں باپ دا احترام کرنا ہے جس ماں دی خاطر تو ایک دن دی روٹی نہیں چھڑ سکدا اس ماں نے پتہ نہیں کی تیری خاطر چھڑ دیتا جس ماں نو تو دوائی لے آ کے نہیں دے سکدا اس ماں نے یاد کر جدو تو چھوٹا جی حسین بیمار ہو گیا رات دا اندھیرا چھایا ہے تے ماں دا لختے جگر بیمار ہو گیا اینج اٹھایا اپنے بیٹے نو دوڑ پئیے ڈاکٹر صاحب جلدی جلدی دروازہ کھٹکھٹایا ڈاکٹر صاحب دروازہ کھولو میرا پتر بیمار ہو گیا ہے میرا بیٹا بیمار ہو گیا ہے اور بیٹا بیمار ہے ڈاکٹر صاحب نے آکھیا انہوں لے کے جا شہر اندر ڈاکٹر صاحب میرے پتر دا علاج کرو میرا سونا جاندہ ہے تے چلا جائے میری چاندی جاندی ہے چلی جائے میرا پیسہ تے دولتاں جاندیاں نے چلیاں جامع پر میرے پتر تے کوئی دکھ نہ آوے میری زندگی بھی میرے پتر نو لگ جائے میرے ساہ بھی میرے پتر نو لگ جامع میں نو تکلیف آ جاوے پر میرے پتر نو کوئی تکلیف نہ آوے پتہ ہے نا کہ تے بچے نو تھوڑا جیا ٹھڈا آ جائے ماں دیئے اوہ تیری ماں دی جان چلی جائے اوہ پترہ میں قربان ہو جاما اوہ بیٹا میری جان نکل گئی ہے تینوں تھوڑا جیا تھوڑی جی تکلیف ہوئی ہے آج او ہوئی ماں ہے آج تو جوان ہو گئے ہیں کمان والا ہو گئے ہیں لے آن والا ہو گئے ہیں آج تو ماں دی خدمت نہیں کردہ آج تو ماں نو ڈاکٹر صاحب کو لے کے نہیں جا سکدا ماں بیمار ہے کئی دنہ تو بیمار گئے مگر تو کیسا بیٹا گئے اپنے کام تینوں بڑے یاد نے اپنیاں ضروریات بڑیاں یاد نے اگر یاد نہیں ہے ماں دی بیماری یاد نہیں ماں دی ضرورت یاد نہیں کیسا بیٹا ہے تو تے ماں دے ایک لمحے دا بھی حق ادا نہیں کر سکدا حملتہ امہ کرہا ووضعتہ کرہا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات فرماتے نے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ قال ربی اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلا والدی پھر ماں نے 2 سال دودھ پلایا یہ ساری مسابت 30 مہینیاں دی پھر توجہ کرنا غار کرنا حتیٰ کہ بچے نو کھانا کھلایا بچے نو ترنا سکھایا بچے نو نلایا سونے کپڑے پہنائے کئی ماں ایسیاں ویکھیاں نے اپنے کپڑے پھٹے ہوندے نے اپنے بچیاں دے کپڑے سونے لے کے آندیاں نے عید آ رہی ہے نا عید قریب ہے تے کئی ماں ایسیاں ویکھیاں نے عید تے بھی سونے جوڑے نہیں پہن دیاں عید تے بھی سونے کپڑے نہیں پہن دیاں آپ کپڑے سلائی کر کے آپ لوکاں دے برتن تو کے اپنے بچیاں نو سونے کپڑے لے کے دندیاں نے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ارداگیر تو آنے والے ہو معزز مہمان ہو میں محبت نال تواڈے کولوں سوال کرنا چاہنا بھلا تسی عید واسطے شاپنگ کر رہے ہو نا کئیاں کر لئیے کئی کر رہے نے اپنے بچیاں دے کپڑیاں دی بڑی فکر ہے اپنی بیوی دے کپڑیاں دی بڑی فکر ہے اپنی دھیاں دے کپڑیاں دی بڑی فکر ہے اپنے پتراں دے کپڑیاں دی بڑی فکر ہے کیوں اس وجہ تو کیونکہ پتر مانگ لیندے نے تے بیوی مانگ لیندی ہے تے بیٹی مانگ لیندی ہے ماں مانگ دی نہیں پتہ نہیں میرا پتر پہلے ہی اوکھا ہوئے گا پتہ نہیں میرے بیٹے کو پیسے بھی ہون گے کہ نہیں پتہ نہیں میرے بیٹے دا دل ہی نہ دکھ جاوے ماں مانگ دی نہیں اس وجہ تو عید دے کپڑے لے آ کے نہیں دیتے ماں مانگ دی نہیں اس وجہ تو ماں نو فروٹ نہیں کھلایا توجہ کرنا غار کرنا اے عید دا دن عید قریب آ رہی ہے جدو اپنی شاپنگ کرنی ہے اپنی ماں واسطے بھی کپڑے لے کے جانے نے اپنی ماں واسطے بھی جوتا خریدنا ہے اپنی ماں نو بھی عید دی شاپنگ کروانی ہے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات کو لانے والا آیا عرض کردے سنیا میں جہاد
کرنا چاہنا. آقا فرماتے نے جوانا کیا تیرے گھر اندر تیری ماں ہے کہ کوئی نہ؟ عرض کرتے سنیا ماں تے موجود ہے. فرمایا جا واپس چلا جا اپنی ماں دی خدمت کر. تیری ماں ہی تیری جنت ہے, تیری ماں ہی تیری جنت ہے. جے ماں راضی تے رب راضی, جے ماں ناراض ہے سونا رب بھی ناراض ہے. ماں دی بھی خدمت کرنی ہے تے باپ دا بھی ادب کرنا ہے. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے کول ایک صحابی آیا ہے, ایک جوان آیا ہے. عرض کردے سونیا میرا باپ ایسا وے میں جیڑا کمانا وا میرا باپ لے جاندا ہے, میرے گھر دے برتن بھی چک لیندا ہے, میرے گھر وچوں 4 پئی بھی چک لیندا ہے. سونیا میرے باپ نو آکھو میرا مال ہے, اس مال تے بغیر پوچھیاں کوئی چیز اٹھایا نہ کرے, بغیر پوچھیاں پیسے نہ چکیا کرے, بغیر پوچھیاں میرے گھر وچوں کوئی چیز نہ اٹھایا کرے. میرے باپ نو روکو نہ. باپ دی شکایت لے کے آیا ہے. آقا فرماتے نے میرے صحابیو جاؤ تے دے باپ نو بلا کے لے آؤ. صحابی گئے نے, بڑھڑا باپ 4 پئی تے لیٹے ہے, آواز پیا ماردا ہے اوے میرے پترا کتھے گئے ہیں, اوے میرے لال کتھے گئے آویں. تے انہاں نے آ کے آکھیا صحابہ کرام نے آکھیا بابا جی تہاڈا بیٹا تے نبی پاک کول پہنچ گیا ہے, اونے تہاڈی شکایت کر دتی ہے. میرا باپ میرے پیسے استعمال کردا ہے, میرا باپ میرا سامان استعمال کردا ہے, میرے باپ نو روکے آ جائے. اتنی گل آکھی ہے تے باپ دیاں ڈیکاں نکل گئیاں. باپ زارو کتار رون لگ گیا, نالے چلدا رہے آوے نالے کچھ جملے بولدا رہے ہے. امام کائنات دے قریب آیا, آسمان تو آواز دئیے سونیا اس بزرگ نو آکھو راستے وچ جڑے جملے کہہ رہے اسی تواڈے سامنے بھی آکھے. آقا فرماندے نے بابا جی راستے اندر کی کہہ رہے سو؟ آکھیا سونیو کی پوچھ دے ہو؟ میں اے کہہ رہا سا اے میرے بیٹے تو میرا اتنا بھی حق ادا نہیں کیتا, اتنی بھی قدر نہیں کیتی جویں ہمسایا اپنے ہمسائے دی قدر کردا ہے. اے میرے پتر میں تیرے واسطے کی کچھ نہیں سی بنایا, زمیناں تیرے واسطے بنائیاں, مکان تیرے واسطے بنائے, پیسے تیرے واسطے جمع کیتے. میرا پتر بڑا ہوئے گا میریاں پریشانیاں مک جان گیاں, میرا پتر بڑا ہوئے گا میرے دکھ مٹ جان گے. اے میرے بیٹے اے سارا پیسہ میں تیرے نام کرا دیتا, اے ساری زمین میں تینوں دے دیتی, چاند دن میری زندگی باقی ہے, اے چاند دن بھی تو مینوں سکھ نال نہیں رہن دیتا. میری شکایت نبی پاک نو کر دیتی ہے. میرے پیغمبر بھی زارو کتاب روئی جا رہے ہیں, صحابہ بھی رون لگ گئے. آقا فرماتے نے جوانا اٹھ چل اپنے باپ نہ چلا جا, تو بھی اپنے باپ دا, تیرا مال بھی تیرے, تو بھی اپنے باپ دا, تیرا مال بھی تیرے باپ دا. جنہیں پیسے لے تو دیں گا کہ تیرا حق ہے, تیرے تے لازم ہے کہ باپ نو جس چیز دی ضرورت ہوئے تو پوری کریں گا. ایتھے ضرورتاں کی پوریاں کرنیاں تھے تے باپ نو بدبخت تماچے مار مار کے برا حال کر کے کرہو کر دیتے. ایتھے باپ نو کپڑے لے کے کنے دینے نے, ایتھے باپ نو جوتا خرید کے کنے دینا ہے, ایتھے تے باپ کوئی گل کرے تے کوئی کوریاں پاندے نے تے باپ اتھی زبان روک لیندا ہے, باپ اتھی اپنے لب سی لیندا ہے. میرا پتر کتے کوئی میرے نال بے ادبی نہ کرے, کتے اٹھ کے میرے چہرے تے تماچا ہی نہ مار دے, کتے میرے گریبان تو ہی نہ پکڑ لے. لوگ کی کہن گے باپ تے بڑے بڑے مقام تے حوصلہ اور صبر کر جاندا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا, باپ دا ادب کرنے احترام کرنے. لیکن ساڈے معاشرے اندر تے انج ہوندا وے, اے جڑے پچھلے دناں دے اندر توجہ کرنا غور کرنا, کراچی دے اندر ایک عظیم ہستی دنیا تو رخصت ہوئی جنہاں دا نام عبدالستار عیدی ہے, اور 2-3 دن پہلے انہاں دی زوجہ بلقیس عیدی بھی وفات پا گئیاں نے. محسن انسانیت, بچے اٹھا اٹھا کے پالن والے, میتاں نو دفن کرنے والے, کفن دین والے, جتھے لیٹے نے میاں بیوی, اللہ ندیاں قبراں تے کروڑ حرام تا دا نزول فرمائے. ایک پروگرام اندر عبدالستار عیدی نو پوچھیا گیا کوئی ایسا واقعہ جس واقعے نے تانوں رلا دیتا ہوئے؟ انہاں کہا ہاں ہاں ایک واقعہ انج دا ہویا, میں اپنے دفتر اندر سا, مینوں کال آئیے عبدالستار صاحب ایک لابارس میت ہے, اس میت نو اٹھاؤ تے دفنا دے, وہ پتہ نہیں کون ہے. فرماندے نے میں گڈی لے کے پہنچے آؤ,
نال ڈرائیور نو لے آوے جدوں میں اودے قریب پہنچیا بار بار کال آ رہی ہے جلدی آو جلدی آو جدوں میں قریب پہنچیا وا ایک بہت بڑی کوٹھی ہے اس کوٹھی دے وچوں میت باہر نکالی ہے ایک نوجوان بڑا حسین و جمیل ہے ایدی زوجہ بھی دے نال ہے باہر ایک لین کلوزر کھڑی ہے انہیں آکھے عبدالستار جی اے بابا جی دی جناب میت ہے انہاں نو تسی کفن بھی دینے ہیں تے قبر اندر بھی اتارنا ہے تھوڑے جے پیسے دے چھڑے ہیں پیسے لے لو کفن دے پیسے بھی لے لو قبر دی خدائی دے پیسے بھی لے لو نال یہ دی بیوی کھڑی سی کہندی جلدی کرو فلائٹ دا ٹائم ہو گیا وے اسی واپس امریکہ جانا ہے میں پوچھیا میت کی دیئے جواب ملے یا جناب عبدالستار جی اے میت میرے باپ دی میت ہے اے میرے ابا جان دی میت ہے پر میرے کل ٹائم نہیں ہے کہ میں اپنے باپ نو کفن دے سکاں میرے کل ٹائم نہیں ہے کہ میں اپنے باپ دی میت نو سامنے رکھ کے جنازے دیاں دعاواں پڑھ سکاں میرے کل ٹائم نہیں ہے کہ میں اپنے باپ نو لاد اندر اتار سکاں مالدار کروڑ پتی بندہ اے دے کروڑاں نو کی کرنا اے دے لکھاں تے ارباں خرباں نو کی کرنا اے دیاں گڈیاں تے مکاناں نو کی کرنا جس باپ نے اتنی عیش اپنے پتر نو کرائی ہے اج او کوئی بیٹا کہہ رہے آوے میرے کل ٹائم نہیں اپنے باپ نو غسل دین واسطے میرے کل ٹائم نہیں اپنے باپ نو کفن دین واسطے میرے کل ٹائم نہیں اپنے باپ نو لاد اندر اتارن واسطے اوے نوجوانو خدا دا واسطہ جے ماں دی بھی قدر کریا کرو باپ دی بھی قدر کریا کرو باپ دی قدر اودو یاد آندی ہے جدو باپ دنیا تو ٹر جاوے پھر مصیبت آوے تے بندے نو پتہ نہ ہووے میں کرنا کی ہے پھر دل کر دے میں کسے نال مشورہ کرا پھر سوچ دے آج میرا باپ ہوندا میں اپنے باپ نال مشورہ کر لیندا آج میرا باپ ہوندا میں اپنے باپ نو اپنا سہارا بنا لیندا خدا دی قسم ہے میں تے اکثر کا کرنا وا باپ دا نعم البدل اللہ نے کائنات وچ کوئی نہیں بنایا اگر کسے گل تو جھگڑا ہو جائے پتر ناراض ہو کے ٹر پوے لے بابا تیرا کاری میں ایندا تیرے گھر نہیں آنا شاماں پہ جاویں جویں ماں نو چین نہیں ملدا ایویں باپ نو بھی چین نہیں ملدا تھوڑی دیر اور ہو جائے عشاء دا ٹائم ہو جائے پتر گھر نہ آوے باپ پھر اپنے پتر دے بیلیاں دے دروازے کھڑکاوندا ہے ادھر میرا پتر تے نہیں آیا ادھر میرا لال تے نہیں آیا اونی دیر باپ نو چین نہیں آندا جنی دیر پتر دا چہرہ نہیں تک لیندا پھر پتر ناراض ہو کے بہ جائے اپنے باپ نال گل نہ کرے باپ پھر بہانے نال صلح کردا ہے پترا جا پانی لے کے آ پتر جا دکان تو فلاں چیز لے کے آ باپ نو پانی دی لوڑ نہیں ہوندی اصل اندر اپنے پتر نال صلح کرنا چاہندا ہے باپ نو دکان تے کسی چیز دی لوڑ نہیں ہوندی اصل اندر اپنے بیٹے نال صلح کرنا چاہندا ہے میرے پتر دا منہ ٹھیک ہو جائے چلے اے بولن اندر پہل نہیں کردا تے میں ہی کر لینا وا کیونکہ پتر دا گزارا ہو سکدا ہے پر باپ دا گزارا نہیں ہوندا پتر دا گزارا ہو سکدا ہے ماں نو ناراض کر کے رہ لوے پر ماں دا گزارا نہیں ہو سکدا اس وجہ تو جوانو جے باپ موجود ہے کوئی سمجھان والا موجود ہے جے باپ موجود ہے کوئی پڑھان والا موجود ہے جے باپ موجود ہے کوئی تیریاں خوشیاں نو بلند کرنے والا موجود ہے کوئی جے باپ موجود ہے کوئی تیرے دکھ ونڈن والا موجود ہے جے باپ موجود ہے کوئی تینوں اچھا ویکھن والا موجود ہے جے باپ موجود ہے کوئی تینوں عزت والا بنان والا موجود ہے جدو باپ ٹر گیا پھر مٹی دی ٹھیری تے جا کے روئے گا جدو باپ ٹر گیا پھر قبر تے جا کے روئے گا بڑیاں گلاں کرے گا پر جواب نہیں آئے گا بڑے دکھ سنائے گا پر دکھ سننے والا کوئی نہیں ہوئے گا اس وجہ تم ماں دی بھی قدر کرنی ہے باپ دی بھی ماں باپ دی قدر کرو گے اے جہان بھی سونا تے اگلا جہان بھی جدو باپ ٹر جائے نا تے پھر عید والا دن آئے تے گھر وچ باپ نظر نہ آئے پھر یاد آندا ہے میں چھوٹا جہا ساں تے عید والے دن میں تیار ہوندا ساں تے میرا باپ مینوں عید دی دیندا سی میرا باپ انگلی نال لگا کے مینوں عیدگاہ ول لے جاندا سی پھر عید والے دن اپنے باپ دی یاد اندر کئیاں جواناں نو روندیاں ویکھیا کہ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے
ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا اوے آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا دس خاں انج دا حوصلہ غور کیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے کندے باپ دے بچپن دی اسواری سے پینگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سے کندے باپ دے بچپن دی اسواری سے اوے پینگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سے بچیاں دے دکھ بچیاں دے دکھ پتراں دے دکھ تیاں دے دکھ کدے بھی باپ نہیں سیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے اوے گل گل دی نال جھیڑا کی دے نال لاؤ گے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے اوے گل گل دی نال جھیڑا کی دے نال لاؤ گے بچیاں دی ہر گلی باپ سیندا ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا باپ دا نعم البدل اللہ نے کائنات وچ کوئی نہیں بنایا باپ زندہ ہے نا دادکیاں دی فکر ہی نہیں ہوندی باپ زندہ ہوئے تے دادکیاں دی فکر ہی نہیں ہوندی باپ ٹر جائے تے پھر دادکیاں دے موڑ ہی ٹھیک نہیں ہوندے ماں زندہ ہوئے تے نانکیاں دی فکر ہی نہیں ہوندی ماں موجود ہوئے تو نانکیاں دی فکر نہیں ہوندی کیونکہ مامو جان دی محبت وکھری خالہ جی دا پیار وکھرا نانا جی دی محبت وکھری جدو ماں ٹر جائے پھر مدت گزر جاندی ہے نانکیاں نو منا دیاں تے جے ماں ہوئے تے کسی نو منان دی لوڑ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا میں جڑی بات عرض کرنا چاہنا ہوں اسی دے ماں باپ دے احساناں نو کدے نہیں سوچے آؤ اگر کوئی بیلی ساڈے تے ایک احسان کر دے وے اسی ساری زندگی یاد رکھنے ہاں فلانے بیلی نے احسان میرے تے کیتا ہے میں او دے احسان دا بدلہ احسان نال دینا وے اگر کوئی بندہ ساڈے نال نیکی کرے اسی آکھنے ہاں یار فلاں بندہ بڑا چنگا ہے اے ساڈے نال بڑی نیکی کر کے گیا ہے اے دا نیکی دا بدلہ نیکی نال دینا ہے لیکن باپ نے بھی تے بڑیاں ساڑے نال نیکیاں کیتیاں نے ماں نے بھی تے ساڑے تے بڑے بڑے احسان کیتے نے کدے باپ دے احسان دا بدلہ بھی احسان نال لیتا کر کدے ماں دا احسان دا بدلہ بھی احسان نال لیتا کر پتا کہ ماں کونے توجہ کرنا غور کرنا امریکہ دے اندر ایک کال چلی آل ورلڈ کال چلی ہے اس کال اندر بہت سارے لوگ جمع جوان مرد بھی عورتاں بھی جمع ہو گئے اتھے آواز آئی ہے کہ جاب ملے گی جاب ہے بہترین جاب ہوئے گی تے جنہ کل نوکریاں نہیں سن ساریاں نے رابطہ کیتا جی سانو جاب چاہیے کسی نے پوچھیا بلا دسو نا انہیں کیا سوال کر لو جڑے کرنے نے سوال کرنے والے نے آکھیا جناب اے جاب اے نوکری کنے گھنٹیاں واسطے ہوئے گی انہیں کیا 24 گھنٹے نوکری ہوئے گی یار 24 گھنٹے نوکری ہوئے گی بلا دسو تے صحیح نا اے دے وچ چھٹیاں کنیاں ہون گیاں مہینے بعد کنیاں چھٹیاں ہون گیاں انہیں کیا نہیں
چھٹی کوئی بھی نہیں ہے. آکھے نہیں کوئی تے چھٹی ہونی چاہیے. آکھے مہینے بعد کی سال بعد بھی چھٹی نہیں ہوئے گی, پوری زندگی وچ ایک دن بھی چھٹی نہیں ہونی. جاب ضرور مل جائے گی. سارے نے آکھے انج دی جاب نہیں چاہیے جی اندر عید والے دن بھی چھٹی نہ ہوئے, اتوار یا جمعے والے دن بھی چھٹی نہ ہوئے. اگر کوئی سانڈا فوت ہو جائے ادو تے چھٹی ہونی چاہیے. اگر کوئی شادی ہوئے ادو تے چھٹی ہونی چاہیے. جواب ملیا کوئی چھٹی نہیں, 24 گھنٹے کام کرنا پے گا. اگر میں بیمار ہو جاواں تے پھر بھی کام کرنا پے گا. اگر میں دکھی ہو جاواں تے پھر بھی کام کرنا پے گا. اگر مینوں نیند آ جائے تے پھر نہیں جدوں ضرورت پے گی فوراً کام کرنا پے گا. آخے یار پھر وہ کیڑی ملازمت ہے, ٹھیک ہے انج بھی کر لواں گے پر دسو نا تنخواہ کتنی ہے, تنخواہ کتنی ہے. آخیا کوئی تنخواہ نہیں ہے, کوئی تنخواہ نہیں. فری وچ کام کرنا پے گا, ساری زندگی کرنا پے گا, 24 گھنٹے کرنا پے گا. بیمار ہو پھر بھی کرنا پے گا, عید ہے پھر بھی کرنا پے گا, بقرعید ہے پھر بھی کرنا پے گا, شہری ہے پھر بھی کرنا پے گا, افطاری ہے پھر بھی کرنا پے گا, جمعہ ہے پھر بھی کرنا پے گا. جتنی زندگی ہے ساری زندگی کام کرنا پے گا مگر پیسہ کوئی بھی نہیں. سارے نے آکھیا نہیں پھر اسی یہ ملازمت نہیں کر سکتے, یہ جاب نہیں کر سکتے جی اندر کام ساری زندگی کرنا ہے تے پیسے بھی نہیں ملنے. جواب ملیا تسی انج دی جاب پسند نہیں کر دے. یہ جاب ہے ماں, یہ ماں ہے جڑی 24 گھنٹے کام کر دیے. یہ ماں ہے جنہوں عید والے دن بھی چھٹی نہیں ہوندی. یہ ماں ہے جنہوں بقرعید والے دن بھی چھٹی نہیں ہوندی. یہ ماں ہے جنہوں اتوار والے دن بھی چھٹی نہیں ہوندی. 24 گھنٹے کام کر دیے. خوشیاں ہومن تے پھر بھی کام کر دیے, غمیاں ہومن تے پھر بھی کام کر دیے. ماں ہے آپ ستی ہوئے تے خامد آ جائے اٹھ کے کھڑی ہو جاندی ہے تے روٹی پکاندی ہے. ماں ہے رات دے 2 بجے ہوئے سار وچ درد ہوئے پتر آ جاوے تے اٹھ کے کھڑی ہو جاندی ہے. 24 گھنٹے نوکری کر دیے پر پیسے نہیں لے. 24 گھنٹے نوکری کر دی ہے, کتے کپڑے دھو رہی ہے, کتے کپڑے استری کر رہی ہے پر او دے کولوں پیسے نہیں لیندی, پیسے نہیں لیندی. اے ماں ہے جڑی بغیر پیسیاں دے ڈیوٹی کر دی ہے. اس ماں دی قدر کر, اس ماں دا ادب تے احترام کر. توجہ کرنا, غور کرنا. ایک واقعہ ہے, ایک واقعہ. ایک پتر ہے صبح اٹھیا, ماں نے کہا بیٹا جا سکول چلا جا. بیٹے نے کہا میں سکول نہیں جانا. ماں نے کہا نہیں پتر سکول ضرور جانا ہے. انہوں غصہ آ گیا, اٹھیا تے ماں نو پکڑیا, مارنا شروع کر دیتا. مار کے ماں نو لوہان کر دیتا. غصے نال بیگ چکیا, کھانا بھی نہیں کھایا, چلا گیا ہے سکول اندر. لے میں سکول جا رہا ہاں. تھوڑی دیر ہوئی ہے, سکول اندر ایک ماں داخل ہوئی ہے, سر تے پٹی بنی ہے, ہاتھ دی اندر روٹی لئی ہے. میرا پتر سکول آیا ہے, آج میرے نال روس کے آ گیا ہے, آج میرے نال لڑ کے آ گیا ہے, آج مینوں مار کے آ گیا ہے. پر میرے پتر نے کھانا نہیں کھادا, میرے بچڑے نے کھانا نہیں کھادا. ہیڈ ماسٹر صاحب بلاؤ نا میرے پتر نو کھانا کھا لوے. اے سارا دن بھکھیاں کیویں رہے گا, اے سارا دن بھکھیاں کیویں رہے گا. اوے ماں دی کیڑے احسان دا بدلا دے گا, ماں دے کیڑی نیکی دا بدلا دے گا. توجہ کرنا, غور کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے, میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ ایک میرا یار ہے, او دا دل بڑا کردہ ہے میں نبی پاک نو ملا. او دا دل بڑا کردہ ہے میں پیغمبر دے کول جاواں مگر آ نہیں سکدا. اے دی وجہ اے وے او دی ماں ضعیف ہے, او دی ماں بڈڑی ہے. او سوچ دے اگر میں ماں نو چھڑ کے چلا گیا پھر میری ماں نو کھانا کون کھلائے گا, میری ماں دا خیال کون کرے گا. او دا نام حضرت اویس کرنی, حضرت اویس کرنی. اوے میرے پیارے صحابہ اویس جتھے بھی مل جائے اویس کولو دعا کرایا دے, اویس کولو دعا کرایا دے. اویس دا دل بڑا کردا ہے کہ میں نبی پاک کول جاواں مگر اویس ماں دی خدمت کردا ہے. پہلے ویڑے دی صفائی کردا ہے, پھر ماں باپ دے غسل لئی پانی لے کے آندا ہے, پھر آپ روٹی پکاندا ہے, روٹی پکا کے سالن بناندا ہے, سالن بنا کے ماں دے سامنے رکھدا ہے. ماں دے پیر دھوندا ہے, ماں دا چہرہ دھوندا ہے, آندا ہے
اس وجہ تو نہیں کتے جنا ہوئے میں نبی پاک کل چلا جاما پچھو میری ماں فوت ہو جاوے میری ماں نو کفن کون دے گا میری ماں نو غسل کون دے گا میری ماں نو لادم در کون اتارے گا اے میرے صحابہ اب ایسے جتھے بھی مل جائے دعا کرایا دے صحابہ اکرام رضوان اللہ علیہ کی مجمعین نے وقت گزر دیاں حضرت صدیق دا دور گزریا حضرت فاروق اعظم دا دور مکہ مکرمہ دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کرم دے علاقے وچوں لوگ آئے نے عمر فرماتے نے بھلا تواڈے وچ اویس ہے کہ کوئی نہ جواب ملیا اویس دے ہے وے آکھے اویس نو بلاو اویس کرنی نو بلایا گیا فرمایا اے اویس میرے حق اندر دعا کر دے اویس میرے حق اندر دعا کر دے حضرت اویس فرماتے نے عمر تسی تے نبی پاک دے نال نال رہے ہو تسی تے نبی پاک دا دیدار کیتے تسی تے نبی پاک دے صحابی ہو تسی میرے حق وچ دعا کرنی سی پر مینوں کہہ رہے ہو دعا کر دے ہو عمر فرماتے نے اویس میں آپ نہیں کہہ رہا مینوں جگاں دے پیر نے آکھیا سی اویس جتھے بھی مل جائے اویس کولو دعا کرایا جے اللہ ویب دی دعا ضائع نہیں کردا اللہ ویب دی دعا قبول کر دے اویس دے اٹھائے ہاتھ اللہ کدے بھی خالی نہیں موڑے گا اے اویس کرنی میرے حق اندر دعا کر دے نبی پاک نے کیا سی اویس نے کدے ماں دی نہیں موڑی تے رب نے کدے اویس دی نہیں موڑی کیا بات ہے اویس کرنی نے کدے ماں دا کہنا کوئی انہیں تے ماں دا آکھا انج منے ہے کہ ماں دی خدمت کردیاں محبوب دا دیدار بھی نہیں کر سکے حالانکہ نبی پاک دا دیدار اور کتنا شرف حاصل ہے کہ جنہیں امام دی حالت جت محبوب دا دیدار کر لیا اللہ نے دنیا بیچی دے گناہوں نے معاف فرما دیتا اب ایس نے ماں دی خاطر کہ میری ماں ضعیف ہے بڑھی ہے کہ دینج نہ ہوئے میں ادھر چلا جاما تے شام نو میری ماں نو کھانا کون دے گا ویڑے دی صفائی کون کرے گا میری ماں دے پیر کون دھوے گا کہ دینج نہ ہوئے میں مدینے دے سفر سے وہاں تے ماں فوت ہو جائے پھر میری ماں نو غسل کون دے گا کفن کون دے گا لحد اندر کون اتارے گا اس وجہ تو محبوب کول نہیں گئے آج عمر بن خطاب جیسی عظیم ہستی بھی اویس کولو دعا کروا رہی ہے کیونکہ جڑا ماں دی نہیں موڑدا او دی رب بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آؤ دیوانیاں پروانے توجہ کرنا میں جڑی بات کرنا چاہنا وا نوجوانوں ماں باپ دا ادب کریا کرو ماں باپ دا احترام کریا کرو اے رمضان مبارک دا مقدس مہینہ وے کئی بچے ایسے ویکھے نے جدو شادی ہو گئی اپنے گھر والے ہو گئے کئی مہینے پھر ماں دا دیدار نہیں کر دے کئی مہینے پھر باپ دا چہرہ نہیں تک دے ماں دا چہرہ بھی تکنے باپ دا چہرہ بھی تکنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا ہے مینوں حج قبول دا ثواب مل جاوے حج قبول دا ثواب وہ اپنی ماں دا چہرہ مسکرا کے ویکھ لوے مسکرا کے اپنی ماں دے چہرے دا دیدار کر لوے اللہ تعالی حج قبول دا ثواب عطا فرمان گے جتنی مرتبہ ویکھے گا صحابہ کہتے نے سونیا اگر بندہ 100 بار ویکھے گا آقا فرماتے ہیں اللہ دی رحمت بڑی وسیع ہے اللہ 100 حج قبول دا ثواب عطا فرمان گے اس وجہ تو میرے دوستو بھائیو اپنی ماں دا بھی ادب کرنا ہے اپنے باپ دا بھی احترام کرنا ہے ماں باپ دا احترام بھی کرنا ہے تے دعا بھی کرنی ہے رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ سونیا مینوں اپنے ماں باپ دی خدمت کرن دی انج توفیق دے دے جویں بچپن دے اندر میرے ماں باپ میری خدمت کریا کردے سن میرا خیال کریا کردے سن میرے نال لاڈ کریا کردے سن میرے نال محبت کریا کردے سن جوانو اپنے ماں باپ دا انج خیال کرنا ہے دوسری بات میں جڑی عرض کرنا چاہنا گھر دے اندر لڑائی جھگڑا نہیں کرنا کئی جھگڑے ویکھے نے بیوی اپنے خامد نال جھگڑا کر دیے خامد اپنی بیوی نال جھگڑا کردا ہے او عورت قاضی عورت ہے جڑی 60 سال گزار لوے 60 سالاں دے اندر بھی خامد نو راضی نہ کر سکے او عورت قاضی عورت ہے جڑی اپنے خامد دا مزاج نہ سمجھ سکے او عورت قاضی عورت
عورت ہے جڑی اپنے خامن دا اخلاق کردار نہ سمجھ سکے وہ عورت کا دی عورت ہے 5-6 بچے گھر وچ پیدا ہو جاویں لیکن اپنے خامن دے نال اچھا سلوک نہ کر سکے اپنے خامن دا ادب نہ کر سکے اپنے خامن دا احترام نہ کر سکے میریو ماؤ میریو بہنو اے تواڈے سر تاج تواڈی خاطر ہی صبح نکلدے نے شام تک دھکے کھاندے نے شام تک ریڑیاں لاندے نے شام تک منڈیاں اندر کام کردے نے شام تک مزدوری کردے نے شام تک تگاری چوندے نے شام تک مستریاں والا کام کردے نے شام تک لوکاں دے گھراں دی صفائی کردے نے شام تک ملازمت کردے نے ورکشاپاں تے ملازمت کردے نے شام نو جڑے پیسے ملدے نے اے تواڈی خاطر ہی خون پسینہ ایک کر دیندے نے جدو شام نو خامد گھر وچ آوے خدا دا واسطہ جے اپنے خامد نو آندیاں نہ ستایا کرو اپنے خامد نو آندیاں دکھی نہ کریا کرو خامد آوے گھر وچ بسم اللہ پڑھنا بسم اللہ میرا خامد آیا ہے میرا سرتاج آیا ہے بسترا وشا انج سرامدی والے بہترین تکیہ رکھ پماندی والے بہترین چادر وشا اپنے خامد نو چار پائی تے بٹھا دوڑ کے جاتے پانی لے کے آ اپنے خامد نو پانی پلا جلدی جلدی کھانا تیار کر اپنے خامد نو کھانا کھلا کتے اپنے ساتھ دے دوپٹے دے نال اپنے خامد دے متھے تو پسینہ صاف کر لا کتے اپنے ساتھ دے دوپٹے دے نال اپنے خامد دے کپڑیاں نو چاڑ لا تیرے خامد دیاں تھکاوٹاں دور ہو جان گیاں پریشانیاں دور ہو جان گیاں او قادی عورت ہے جڑی 20 سال گزار دے وے پر خامد نو راضی نہ کر سکے خامد دا مزاج نہ سمجھ سکے او میرے بھائیو ایک تواڈے واسطے بھی وصیت ہے جدو گھر وچ آو آندیاں ہی لڑائی شروع نہ کر دیتا کرو آندھی جھگڑا شروع نہ کر دیتا کرو انہیں تواڈی خاطر اپنے ماں باپ چھڑ دیتے نے اس بیوی نے تیری خاطر اپنے بھائیاں نو چھڑ دیتا ہے اس بیوی نے تیری خاطر اپنے رشتہ داراں نو چھڑ دیتا ہے اس بیوی نے تیری خاطر اپنی برادری دیاں خوشیاں غمیاں چھڑ دیتیاں نے انہیں اپنی زندگی تیرے نام کر دیتی ہے اور تینوں کی چاہیے کیوں تماچے مارنے دے چہرے تے کیوں اے دے والا تو پکڑ کے کسیٹنے کیوں ٹھڈے مارنے کیوں تماچے مار کے گھروں کڑنے انہیں سب کچھ دے تیرے نامے کر دیتے ہیں انہیں اپنی جوانی تیرے نام کر دیتی انہیں اپنا سب کچھ تیرے تے قربان کر دیتا پھر بھی گھر وچ داخل ہونے اپنی بیوی تے سختی کرنے اپنی بیوی نو تانے مارنے اپنی بیوی نو تماچے مارنے خدا دا واسطے نبی پاک نے فرمایا کوئی مرد اپنی بیوی دے چہرے تے تماچا نہ مارے اپنی بیوی تے ہاتھ نہ اٹھائے امام کائنات فرماتے نے عورت نو نرمی نال سمجھاو اعلی اخلاق نال سمجھاو اگر بیوی کوئی خامی اپنے خامن اندر ویکھ لوے محبت دے نال سمجھائے میرے سر تاج ہے اے کمزوری تہاڈی اندر اینو دور کر لو اگر خامد کوئی خامی اپنی بیوی اندر ویکھے دبکے نہ مارے تماچے نہ مارے محبت نہ آکھے میری بیوی تو ساری زندگی میرے نام کیتی ہے اے کمزوری تیرے اندر ہے دوبارہ اے کمزوری نہ ویکھا کتے ساڈا خاندان ہی نہ ٹوٹ جائے کتے ساڈی برادری نہ ٹوٹ جائے کتے بات طلاق تک نہ چلی جاوے محبت نہ سمجھانا ہے کر کر کی کہانی ہر چولہے تے لڑائی ہر گھر وچ لڑائی تھوڑی تھوڑی گل دی وجہ تو بڑے بڑے ایشو بنائے جاندے نے تھوڑی تھوڑی گل دی وجہ تو بڑیاں بڑیاں لڑائیاں کیتیاں جاندیاں نے خدا دا واسطہ دے ماں باپ دا بھی ادب کرنا ہے بیوی اپنے خامن دا ادب کرے خامد اپنی بیوی دا ادب کرے بیوی اپنے خامد دے نال محبت دی گفتگو کرے خامد اپنی بیوی دے نال محبت نال گفتگو کرے اسی طرح ماں باپ اپنی اولاد دے نال محبت نال پیش آویں ماں باپ دی ذمہ داری اولاد دی تربیت کرنا اگر ماں باپ تربیت نہیں کرن گے قیامت والا دن ہوئے گا اولاد دے ہاتھ ہون گے ماں باپ دے گرے بان ہون گے نبی پاک نے فرمایا ہر بندہ اپنی رعایا دے بارے اندر جواب دے ہوگا اللہ دے ہاں اللہ دے ہاں جواب دینا پڑے گا گھر دے مالک نو اپنے گھر دے بارے وچ سوال کیتا جائے گا تیرے کول جو میں اللہ نے تینوں 4 بیٹے 5 بیٹیاں 2 بیٹیاں تا کیتیاں سن 10 انہاں دی تربیت کیویں کیتی سی یہ سوال ہوئے گا اپنے بیٹیاں نو پڑھایا سی
ادب سکھایا سی، احترام سکھایا سی، قرآن سکھایا سی، حدیث سکھائی سی، نماز سکھائی سی، جنازے دیاں دعاواں سکھائیاں سن، اپنے بیٹے نو گھر وچ داخل ہون دی دعا سکھائی سی، گھروں نکلن دی دعا سکھائی سی، واش روم جان دی دعا سکھائی سی، اپنے بیٹے نو واش روم تو باہر نکلن دی دعا سکھائی سی، مسجد داخل ہون دی دعاواں پڑھائیاں سن، مسجد تو نکلن دیاں دعاواں پڑھائیاں سن، اپنے بیٹے نو دین دی تعلیم دیتی سی۔ یہ سوال کیتا جائے گا، ماں کو بھی سوال کیتا جائے گا دھی دی کیویں تربیت کیتی سی۔ کئی ماما بھی ایسی ہوندیاں نے جی خامد کام تے چلا گیا ہے، اپنے بیٹیاں نو اپنے خامد دے بارے میں چکسانا، آپ اپنے خامد نو روٹی بنا کے دینی تے پتران نو دے خلاف کر دینا، آپ اپنے خامد دے کپڑے دھونے تے بچیاں نو دے خلاف کر دینا، آپ خامد دے بیڑے دی صفائی کرنی تے پتران نو اپنے باپ دیاں غلطیاں دس دس کے انہاں دے خلاف کر دینا، خود کیوں نہیں خلاف ہوندی؟ کہنا میں تیری روٹی نہیں پکانی تیرے چاہ کھاؤں گی، انہوں کبھی نہ میں تیرے کپڑے نہیں دھونے تیرے چاہ کھاؤں گی، پتران نو رخصائے گی، بیٹیاں نو۔ کئی ایسیاں ماما بھی ہے نے، اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے، اور کئی تیاں ایسیاں نے جڑیاں تیاں اپنے ماں باپ نو کوریاں پاندیاں، اپنے ماں باپ نو گالاں بھی کٹ دیا، اور کئی بہناں ایسیاں نے نصیب تے اپنا اپنا ہے، ایک بیٹے دے ایک باپ دے چار بیٹے نے تے چاراں دا نصیب الگ الگ ہے، کئی امیر نے کئی غریب نے، تین بیٹیاں نے تیناں دے نصیب الگ الگ نے، کسے دا نصیب کسی امیر گھر وچ، کسے دا نصیب کسے دیندار گھر وچ، کسے دا نصیب کسے جاہل دے گھر وچ۔ تے پھر بہنا بھی جڑیاں مالدار بہنا نا اپنی کمزور بہنا نو بلانا بھی پسند نہیں کر دی، جڑے مالدار بھائی نے وہ اپنے غریب بھائی دا تعارف کرانا بھی پسند نہیں کر دے، بلکہ رشتے کرنے بھی پسند نہیں کرتے۔ اسی ادھر کیوں کریے تے بڑے غریب نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، میں جڑی بات عرض کرنا چاہنا وا اپنے گھراں دے ماحول درست کر لو، ہر وقت ہی سخت نہ رہیا کرو، ہر وقت ہی لڑائی جھگڑا نہ کریا کرو۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نماز ادا کر رہے ہیں، نماز دے تہجد ادا کر رہے ہیں، انج سامنے چار پہ تے بیٹا لیٹے آوے، حضرت عبداللہ بن مسعود نماز پڑھدیاں زاروں کے تار روئی جا رہے ہیں، آندے نے جناب دے ربا میرے بیٹے نو نیک بنا لاؤ، اللہ میرے بیٹے نو صالح بنا لاؤ، کیونکہ نبی پاک نے فرمایا ماں باپ دی دعا اولاد دے حق وچ اللہ تعالیٰ کدے ضائع نہیں کردا۔ ماں باپ اپنے اولاد دے حق وچ دعا کرن، دعاواں تے ماپے کردے رہندے نے، ماں بڑیاں دعاواں کردی ہے، ماں بڑیاں دعاواں کردی، خدا دی قسم ہے ماں دا دل تے دکھاں دا سمندر ہوندا ہے، پتر بھی اپنی ماں نو دکھ سنا رہے نے، تیاں بھی اپنی ماں نو دکھ سنا رہیاں نے، تیاں جدوں بھی دکھی ہوندیاں نے اپنے بھائیاں نو دکھ نہیں سنا دیاں، اپنے باپ نو دکھ نہیں سنا دیاں، جدوں بھی سنا دیاں نے اپنی ماں نو دکھ سنا دیاں نے، امی جان میں فلاں کار اندر میرا تو رشتہ کیتا ہے، امی میں اوتھے بڑی دکھی ہاں، امی میں بڑی پریشان ہاں، تے ماں کہندی ہے دھیے اسے گھر وچ رہنے، دھیے صبر کر، دھیے حوصلہ کر، خدا دی قسم ہے ماں دا دل تے دکھاں دا سمندر ہوندا ہے، پر جدوں ماں دنیا تو ٹر جاوے پھر پتہ ہے نا اکھاں برت جاندیاں نے، پھر ماں دیاں یاداں ستایا کر دیاں نے، پھر ماں دی محبت یاد آیا کر دیئے، جدوں ماں دنیا تو ٹر جائے بندہ گھر وچ داخل ہوئے کوئی بسم اللہ کہن والا نظر نہ آوے، پھر ماں دا پیار یاد آندا ہے، جدوں کوئی متھے تے بوسا کرن والا نظر نہ آوے، پھر ماں دا پیار یاد آندا ہے، جدوں اسی کسے نو ستانا ہوئے ستان لئی کوئی نظر نہ آوے، پھر ماں دا پیار یاد آندا ہے۔ میں اپنی ماں نو کنا ستاندا سا، میں اپنی ماں نو کنا پریشان کردا سا، میں اپنی ماں نو کنے دکھ سناندا سا، جدوں گھر وچ داخل ہوئی ہے کوئی کھانا پوچھن والا نظر نہ آوے، پھر ماں دیاں محبتاں یاد آندیاں نے، خدا دی قسم ہے جدوں ماں ٹر جائے تیاں بھی پھر واپس نہیں آندیاں، بھائی آکھدے نے بہن آیا کرنا ساڈے گھر وچ، جدوں امی سی بڑے چکر لگاندی سے ہن کدے نہیں آئی، تے بہن آکھدی ہے ویرا کی پوچھنا ہے، بس ٹائم ہی نہیں لگدا، دل وچ آکھدی ہے کی پوچھدا ہے،
ہن میرے دکھ سن والی ماں ہی کوئی نہیں، جڑی ماں دکھ سندی سی نظر ہی نہیں آندی۔ اوے نوجوانو اے عید قریب آ رہی ہے، اس عید تے اپنے ماں باپ نو نہیں بھولنا، اس عید تے کئی بہناں پردیس رہندیاں نے، اے نہ سوچیا دے بہن دور رہندی ہے میرے کولو جایا نہیں جانا، نا نا نا، خدا دی قسم ہے عید والے دن بھی بہناں دروازے وال نظراں مار دیاں نے، عید آ گئی ہے پر میرے ماپیاں ولوں عیدی نہیں آئی، میرا بھائی نہیں آیا، میرا باپ نہیں آیا۔ عید والا دن ہوئے تیاں تے دروازے وال تک دیاں رہندیاں نے، شاید اج میرے ابا جی آ جاوے، شاید اج میری امی جان آ جاوے، شاید اج میرا بھائی آ جائے، جے ویر نہ جاوے باپ نہ جاوے پتہ ہے نہ پھر محلے والے بھی مینے مار دینے، تیرا تے کوئی ہے ہی کوئی نہیں، تیرا تے کوئی خیال کرنے والا کوئی نہیں، تیرے 500 نال تیرے 1000 2000 نال تیری بہن نے کوٹھیاں نہیں پا لینیاں، تیری بہن نے مربے نہیں خرید لینے، پر انہوں پتہ ہوئے گا میرا ویر آیا ہے۔ خدا دی قسم ہے اگر تینو عیدی دے دئیے وہ تے سارے محلے وچ دس دی اج میرا باپ آیا سی، اج میرا بھائی آیا سی مینوں عیدی دے کے گیا ہے، تے تی دی دعا نکلی اللہ تیرے کاروبار وچ برکت پا دے گا، بہن دعا کرے گی، ماں دعا کرے گی، تیریاں ساریاں پریشانیاں دور ہو جان گیاں، کیونکہ بیٹی دی دعا اللہ فوراً سن دینے، ماں دی دعا اللہ دا عرش ہلا کے رکھ دیندی۔ کسی شے وچ گھاٹا پے رہا ہے، کوئی پریشانی ہے، ماں نو لے آنا اپنے گھر، بسترا بہترین وچھانا، لڑائیاں جھگڑے دل وچوں مٹا دے۔ ماں نال کادا لڑنا یار، باپ نال کادا لڑنا، بسترا بچھا تے ماں واسطے بہترین کھانا پکا تے کھانا کھلا کے کہے ماں میرے حق وچ دعا کر دے، جڑی ماں دعا کرے گی وہ دعا ضائع۔ حضرت موسیٰ علیہ السلام، جناب موسیٰ نے ویکھیا نا یا اللہ جنت وچ گوانڈی میرا کون ہے، آکھیا فلانا قصاب گوشت کرنے والا۔ حضرت موسیٰ نے اودے ول ویکھیا کوئی عمل نظر نہ آیا، اودے گھر ٹر گئے، ویکھیا انہیں سالن بنایا ہے، روٹی بنائیے، روٹی نو پگو کے شوربے وچ اپنی ماں نو کھلا رہے ہیں، تے ماں لب ہلا رہی ہے، موسیٰ قریب آئے تے ماں دے لباں چ دعا نکلی اللہ میرا پتر میری بڑی خدمت کردا ہے، یا اللہ میرے بیٹے نو جنت وچ حضرت موسیٰ دا گوانڈی بنا۔ ماں دی دعا تے بندے نو نبی دا گوانڈی بنا دیندی، اس تو بڑا اور شان کیا ہو سکتا ہے؟ کہ جدو ماں ٹر جائے پھر قدم سنبھل کے رکھیا کرو۔ بعض روایات وچ آندا ہے نا حضرت موسیٰ علیہ السلام اللہ فرماندے سن موسیٰ تو ویکھ نہیں سکدا، موسیٰ کہندے سن میں ویکھنا ہے، اور اللہ تعالیٰ نے بڑی محبت کردے سن۔ جدو حضرت موسیٰ دی ماں ٹر گئی ادو آواز دی موسیٰ ہن قدم سنبھال کے رکھی، ہن دعاواں کرن والی ماں ٹر گئی۔ رب دے نبی بھی ماں باپ دی محبت اندر ہوندے سن، ماں مری تے رشتے مک گئے، کنوں ملسا چاواں نال، نی ماں میں گن نہیں پیکے آنا، پیکے ہوندے ماواں نال، جیویں اج میرے دل تے گزری نال کسے دے ہووے نا، میرے وانگوں خون دے آنسو شالا کے کوئی رووے نا، کر دی سی تو میں نو رخصت اپنی نیک دعاواں نال، نی ماں میں کن نہیں پیکے آنا، پیکے ہوندے ماواں نال، انی چھتی وچ قبر دے لالیا کیوں تو ڈیرائے، حال نہیں پوچھنا تیرے باجوں کسے بھی اج میرا اے، دکھ کسے نہیں ونڈنا میرا، کسے نو کیوں رولاواں نال، نی ماں میں گن نہیں پیکے آنا، پیکے ہوندے ماواں نال، لکھاں بھائی بھر جائیاں ہوویں، ماں والا پیار ملدا نہیں، کسے بھی سننا سینے لا کے دکھڑا میرے دل دا نہیں، اندر ہی اندر دکھ سہی جاساں،
اپنی ٹھنڈیاں ہاواں نال نی ماں میں گڑ رہی پیکے آنا پیکے ہوندے ماواں نال دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاندی سے نی آپ مائیں بکھی سو کے مینوں رج کھلاندی سے پکے کن بچھوڑے پہ گئے پیکیاں میریاں تھاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال چہرہ تیرا دسدا نہیں ماں یاداں تیریاں آندیاں نے دکھاں بریاں کالیاں راتاں وڈ وڈ مینوں کھاندیاں نے چہرہ تیرا دسدا نہیں ماں یاداں تیریاں آندیاں نے دکھاں بریاں کالیاں راتاں وڈ وڈ مینوں کھاندیاں نے نیندراں میریاں اڈ گئیاں نے کسے نو کیوں جگاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں باجو دسدا مینوں گھر اج خالی خالی اے اجڑ انہاں دے باغ جاندے ٹر جائے جنہاں دا مالی اے مر جاویں جنہاں دیاں ماواں مر جاویں جنہاں دی ہماواں او گلاں کرن ہواواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال عیداں آول بن ماواں دے عیداں کیویں ہوندیاں نے ویکھ کے خوشیاں لوکاں تائیں اکھاں بار باری آندیاں نے عیداں آون بن ماواں دے عیداں کیویں ہوندیاں نے ویکھ کے خوشیاں لوکاں تائیں اکھاں بار باری آندیاں نے تے مچھلی وانگو تڑپنا پیندا مچھلی وانگو تڑپنا پیندا کسے نو کیوں تڑپاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے کنوں ملساں چاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال اللہ تعالی والدین دا ادب کرنے والا بنائے والدین دا احترام کرنے والا بنائے میرے بھائیو جتے عید تے اپنے کپڑے خریدنے نے اوتھے ماں باپ نو ضرور یاد رکھنا اگر ماں باپ فوت ہو گئے نے انہاں دے نام تے کپڑے خرید کے کسی غریب نو پہنا دے کسی یتیم نو پہنا دیو ماں دے حصے دے کپڑے کسی بیوہ عورت نو پہنا دیو نبی پاک نے فرمایا ماں فوت ہو جائے ماں دے بعد اپنی خالہ نال نیکی کرو اپنی خالہ نال نیکی کرو گے اللہ اتنا اجر عطا فرمائے گا ماں دیاں سہیلیاں نو ماں والا درجہ دیو گے اللہ تواڈی ماں دے درجات بلند فرمائے گا باپ فوت ہو گئے باپ والا درجہ اپنے چاچے تائے دا خیال کرو گے اللہ اتنا ثواب تواڈے باپ نو عطا فرمائے گا اور باپ دے جڑے بیلی سجن سن انہاں نو اپنا بیلی سجن بناؤ گے انہاں دا ادب احترام کرو گے اللہ تواڈے باپ دے درجات بلند فرمائے گا ماں باپ دا بھی ادب احترام کرنا ہے خامد اپنی بیوی نال جھگڑا نہ کرے بیوی اپنے خامد نال جھگڑا نہ کرے اگر کوئی کمی کوتاہی کمزوری رمضان مبارک دا مقدس مہینہ ہے اللہ دی رضا لی معاف کر دیو اگر ماں ناراض ہے ماں غصے ہے تے اے نہ سمجھ میں ماں دی محنت کیتی تے میری بےزتی ہے میں ماں دے سامنے ہاتھ جوڑے تے میری اہانت ہے میں ماں کولو کیوں معافی منگا اوئے جوانہ ماں کولو معافی منگے گا دا سواد ہی وکھرا ہے جدو تو ماں دے کول روئے گا نا تے ماں نو کہے گا امی پیچھے جو غلطی ہوگی رمضان دا مہینہ ہے ماں مینوں معاف کر دے یقیناً تیری ماں دی اکھیں جان سو آ جان گے تے ماں سینے نال لا لے گی اوے میرے بھائی ماں ناراض ہے ہاتھ جوڑ کے معافی منگ اے تیری شان ہے تیری بےزتی نہیں
باپ ناراض ہے تو ہاتھ بن کے معافی مانگ، یہ تیری شان ہے، تیری بےزتی نہیں۔ ماں باپ راضی تے رب راضی، ماں باپ ناراض تے رب ناراض ہے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کے غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر دعوانا